61 ہجری 12 محرم دنیا دے کمینے انسان دا دربار تے کائنات دیاں شریف زادیاں کول بغیرت کٹھن شراب دے دورن بگل پہ وگدن نکال نکلاں کھلے کریں دن اس نو مبارکاں پیاں مل دیاں تے چمٹ تطہیر ایک رسی اج قید ہو گے کھلی کہیں کہیں لے معصومہ دی آوازاں دی سجاد میرے پیر سج گئے میں تھک پئیاں دربار دے وچ اس علاقائی سردار 1 سیکنڈ ساری زندگی نہیں عرصائی کٹ کے پڑھتا رہا آپ بھی کرنا کول سردار منگوائے ہوئے ہیں اس علاقے دے جڑے قبیلیاں دے سردار ہوندے ہیں کہ آؤ ساری خوشی شامل ہو ایک وچ سردار وہ بھی آیا بیٹھا ہے جڑا مولا دیاں محبائیں چوہا عبداللہ بن عفیف ازدی اے ازد قبیلے دی 400 پگ دا سردار ہے اے دی ایک اکت تیر جمل چ لگا ایک سفین چ لگا اے دوہاں اکھیں تو نابینا اے بھی وچ بیٹھا ملونہ دا بند کرو ایک میری ڈھول باجے چپ کربلا دا مثل خان ہے جس فرشت لکھی ہوئے مقتولاں تے قیدیاں دی اے حرام زادہ اٹھیا ابو ایوب غنوی یہ آدھا میرے کول فرشت ہے لیکن آدھا ایتھے آ کے پڑھ ایسو کاغذ کٹیا حسین مقتول علی اکبر بن حسین مقتول علی اکبر بن حسین علی اصغر بن حسین مقتول او غیرت منداؤ بت رخ بدلیا زینب اخت الحسین اسیرہ کلثوم اخت الحسین اسیرہ سکینہ بنت الحسین اسیرہ حسین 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 یہ میرے نو میری حسین دا نا چاہیس نابینا کرسی تے تڑپیا تڑپ کے ہاتھ اچھا کر کے آدھا کل الکاری ان یسکت او ابن زیاد مثل خان نو آپ چپ کرے لہین آدھا چپ کر بھئی ایک سردار دا حکم ہے او اتھائیں چپ ہو گیا ملعون آدھا ماتا سال سردارہ کے پوچھنیں ٹھڈیا بھر کے آدھا ایو حسین ان کو تل کیڑا حسین مرائے جیویں جیویں نام بددان دا ہے میرا جگر کپیندہ ہے ملعون شک پہ گیا جو شیعان علی چوئے بغیرت آدھا بے ایت اصل تو کیڑے حسین دا پوچھنا ہے نابینا گردن چھکی کر کے آدھا بے ابن البتول کدائیں زارا آدھا پدر تنو مرایا کرسی نال اٹھ لا کے آدھا بلو قتل اگر اوہ مری گیو بھی تکے کرے نابینا آدھا اوہ مری ہوئے تو تھی لانت تیرے شدید تھی لانت غیرت مندہ ہو جدہ تو میری لانت کی تیس غصے دچ بے غیرت نے گردن تے ہاتھ رکھیا جھٹکے نال نوا کے آدھا انہا جو ہوئے اکھیوں نہیں آتا ویکھیں میں جتے پیر رکھی بیٹھا اتھائی حسین دستارے میں اوہ حسین مرایا ہے میں اوہ حسین عبدویر مرایا ہے میں اوہ بطول دا پتر مرایا ہے بسم اللہ بسم اللہ مولا توڑی عبادت کروں انشاءاللہ دنیا دا غم نہ ویک میرا بارواں مولا اپنا محبان دا گواہ بنے حوصلہ میرا پتر ذرا حوصلہ حوصلہ بسم اللہ انشاءاللہ دنیا دے غم نہ ویک بسم اللہ اے پاکاں دا کوئی اپنا اعجاز ہے اس قوم غیرت مند قوم دیاں آنکھیں کوئی سمندر حسین دے غم دا جیڑا نہ مکدہ ہے نہ کھٹدہ ہے ایک سیکنڈ تھوڑا جا ایک سیکنڈ تھوڑا جی چاہی کڈو باقی ایک یا 1.5 وین میں اور پڑھنا انشاءاللہ یہ لمحات توڑے مولا قبول فرمائے جیسے لائن آکھا نا جو میں اوہ حسین مرایا ہونے اٹھیا طرف کے نابینا یعنی ہاتھ بدھا کے آدھا میں نے کوئی حسین دا سر چاہ دے او
مینو اللہ دے نام تے کوئی سر جا دیو. کون اٹھیوے کول خوشامتی علامہ مازندرانی لکھ دین باہر لڑکے کھیڑ دے ودے ہیں. ایک 14-15 سالاں دا لڑکا اس ڈٹھا ہے جو ہاتھ بابا کی پی کھلا ہے. او نہیں ڈریا کہیں سپاہی تو نہیں ڈریا کہیں پارے دار. جلدی نال مظلوم دا سر چایا تے کول آن کے آدھا بابا ہاتھ ہیٹھاں کر آئے حسین. مظلوم دے سر دی آئے جا آئی ہے. سر نو سدھا کیتا پرتا کے متھا چن کے آدھا جے اے سچ پیا دین تو میں نو آپ دس. شکے ہوئے لب ہلن تے آواز آئے سکینہ دا بابا میں سورا دا بابا میں زہرا دا پتر میں. اور ان آخری بہن اس وقت رکوینا تاکہ تسی سکون نال صحیح کر لو. جس لئے ایک ہاتھ نال شیر لائے کھلا اس طریقے. آخری لفظ دوے ہاتھ نال آدھا لکھ لانا تے تیتے لکھ لانا تے تیرے امیر تے او کمینے او لوگن ودیا دیو باغی مرایا تے مرایا رسول دا نواز. اللہ جانے میں نے نابی نہ سمجھ کے حسین کیوں نہیں صدیا لیکن میرے مقدر چنگین جو میں ہونی تھائی مریمہ تے حسین دی بیڑی تے چڑھا. جیسے لئے اتنے میری جو لعنت ہوئے لین برداشت کرنا. حکم دیتا سپاہیاں نو سر کھس رہے ہو انہاں سر کھس کے اتھائی منج رکھے. ادھوں آدھوے کیا دے جلاد کتھن دو حبشی اٹھ حکم آدھا دا سر لا لے ہو. غیرت مندہ ہو جدا قریب آئیں جلاد تے انہاں تلواری کڑھیاں تے انہاں دا کھڑک تے آواز سنے نابی نے اس لئے باں اچھی کی تھی اچھی باں کر کے آدھا او میری قوم او غیرت مندہ ہو کدے گئی دے غیرت اکلہ پیا مرینا آدن شیعہ روندن 500 جوان تلواری کٹ کے آدن او بے غیرتا اس نو حسین سمجھے. اگر کوئی نارے آتا زہرا دے پتر دے کوئی نارے آئے زینب دویر مرینا. حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ.